کڈا بد نصیب ہو باپ مار گیا ہوندے پتر نو اینی گل بھی نہیں آندی ربنا اغفر لی والی والدیا رب ارحمہما کما ربیانی صغیرا پتہ ہی کوئی نہ ہوئے تے کی فائدہ پھر زندگی گزارندا 80 سال دی عمر وچ بزرگو تسی کچھ نہیں کھٹیا جے تہاڈی اولاد نو دین دی احکامات دا پتہ نہیں میری ماں 70 سال دی عمر اندر تو کچھ نہیں کمائی کی تھی اگر تیریاں بیٹیاں نو غسل کفن دے دفن دے مسائل دا ہی پتہ نہیں لگیا دیندار بناؤ مدارس دے اندر داخلے کھل گئے نے جامعہ سلفیہ دے اندر داخلے اوپن ہو گئے نے کل تو اللہ اکبر تحیہ کر لو کوئی ایک بچہ تے اللہ دے دین واسطے وقف کرو کوئی ایک تے اس قابل بناؤ تسی مار جاؤ تے کہے ربنا اغفر لی والی والدیا رب ارحمہما کما ربیانی صغیرا کوئی ایک اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایوہا الذین آمنوا قوا انفسکم و اہلیکم نارا وقودها الناس والحجارة عليها ملائكة غلاظ شداد لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم آنکھ بھر آئی جو مدینے کا سفر یاد آیا آنکھ بھر آئی جو مدینے کا سفر یاد آیا ہم کو اللہ کا گھر ہم کو اللہ کا گھر طیبہ کا نگر یاد آیا آنکھ بھر آئی جو مدینے کا سفر یاد آیا 14ویں چاند کی تھی چاند بھی تھا جو بن پر 14ویں چاند کی تھی چاند بھی تھا جو بن پر ہم کو رہ کے ہدایت کا قمر یاد آیا آنکھ بھر آئی جو مدینے کا سفر یاد آیا چھڑ گیا ذکر وفا اہل وفا جب بھی چھڑ گیا ذکر وفا اہل وفا جب بھی ہم کو صدیق محمد کا سسر یاد آیا آنکھ بھر آئی جو مدینے کا سفر یاد آیا آنکھ بھر آئی جو مدینے کا سفر یاد آیا حجر اسود کو جو چوما تو تصور میں حجر اسود کو جو چوما تو تصور
ہم کو خطاب کا فرزند عمر یاد آیا آنکھ بھر آئی جو مدینے کا سفر یاد آیا ہم کو اللہ کا گھر طیبہ کا نگر یاد آیا آنکھ بھر آئی جو مدینے کا سفر یاد آیا دیکھا ہم نے جو کہیں سلسلہ بیعت کا دیکھا ہم نے جو کہیں سلسلہ بیعت کا سلسلہ بیعت کا ہم کو رہ کے وہ بیعت رضوان وہ شجر یاد آیا آنکھ بھر آئی جو مدینے کا سفر یاد آیا آنکھ بھر آئی جو مدینے کا سفر یاد آیا جس نے مرحب کو کیا دو ٹکڑے جس نے مرحب کو کیا دو ٹکڑے ہم کو وہ شیر خدا لقب حیدر یاد آیا آنکھ بھر آئی جو مدینے کا سفر یاد آیا جس کو رو رو کے خدا پاک سے مانگیں آقا جس کو رو رو کے خدا پاک سے مانگیں آقا ہم کو ارشد وہ دعاؤں کا ثمر یاد آیا آنکھ بھر آئی جو مدینے کا سفر یاد آیا ہم کو اللہ کا گھر طیبہ کا نگر یاد آیا آنکھ بھر آئی جو مدینے کا سفر یاد آیا مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں قابل صد احترام اسلامی روحانی ماؤں اور بہنوں آج دا خطبہ جمعہ انتہائی اہمیت دا حامل ہے اولاد اللہ تعالیٰ دی عظیم نعمتاں دے وچوں ایک عظیم نعمت اور اے بات بھی یاد رکھو کہ اولاد اللہ دی امانت ہے یہ اللہ دا فضل ہے جنہوں اللہ تعالیٰ عطا کر دین وگرنہ کئی بچارے ارباں پتی بھی ترس دے پہنے تے جڑی امانت ہوندی ہے نا او دی حفاظت کرنا انہوں ضائع نہ کرنا او دیتے پیرا دینا ایک مومن اور مسلمان دا شیوہ ہے اولاد دی تعلیم و تربیت اس قدر ضروری ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ہر بچہ فطرت اسلام تے پیدا ہوتا ہے جدوں کو بچہ پیدا ہوتا ہے وہ فطرت اسلام تے پیدا ہوتا ہے اگے پھر وہ دے والدین انہوں یہودی بنا دین مجوسی بنا دین عیسائی بنا دین ہندو بنا دین سکھ بنا دین یا پھر انہوں اچھا مسلمان اور مومن بنا اے والدین دی محنت اللہ تعالیٰ نے سانو اولاد نال نوازیا ہے
تے پھر ساڑی یہ ذمہ داری ہے، ساڑے تے فرض ہے کہ اسی اپنی اولاد دی اچھی تربیت کریے اور انہوں اللہ دے دین نال جوڑیے، وگرنہ اے اولاد ساڑے واسطے وبال جان بن جائے۔ اے اولاد انسان دی کامیابی دا بہترین ذریعہ بھی ہے تے انسان دی ناکامی دا سبب بھی۔ آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر میں تربیت اولاد دے حوالے نال چند معروضات پڑے سامنے عرض کرنیاں نے۔ اولاد دی تربیت کس قدر ضروری ہے اور اولاد دی تربیت کرنے والے نوں کی فوائد حاصل ہون گے، پھر اولاد دی تربیت کرن دے اصول کی کس انداز نال تربیت کر دی، اس حوالے نال چند معروضات بڑے سامنے میں عرض کراں۔ آؤ ذرا توجہ فرماؤ، سب تو پہلے سمجھیے کہ اولاد دی تربیت کتنی ضروری، ادھی اہمیت کی۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردائے۔ اللہ رب العالمین فرما دینے، یا ایوہ الذین آمنوا قو انفسکم و اہلیکم نارا وقودها الناس والحجارة عليها ملائكة غلاظ شداد لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ رب العالمین فرما دینے، یا ایوہ الذین آمنوا، اے ایمان والو، قو انفسکم و اہلیکم نارا، فرمایا جہنم دی آگ تو، جہنم دے عذاب تو، جہنم دیاں سختیاں تو خود نوی بچاؤ اور اپنے اہل و عیال نوی بچاؤ۔ آپ بھی جہنم دی آگ تو بچنائے اور اپنی اولاد نوی، اپنے خاندان نوی جہنم دی آگ تو بچانائے۔ قو انفسکم و اہلیکم نارا وقودها الناس والحجارہ، فرمایا دنیا کائنات دے لوگو، اس جہنم تو اپنے آپنو تے اپنی اولاد نو بچانا ہے۔ جیندہ ایندھن اللہ تعالیٰ نے انسانہ تے پتھرانو بنایا ہے۔ علیہا ملائکۃ غلاظ شداد لا یعصون اللہ ما امرہم۔ اللہ فرما دینے اس جہنم دی پہرے داری تے او فرشتے اسی مقرر کر رکھے نے جڑے بڑے سانگ دل نے، جنہاں دے دل اچھ نرمی کوئی نہیں۔ اللہ اکبر، بڑے توانا تے طاقت والے فرشتے تے ہے بھی بڑے سخت دل نے۔ پھر اللہ رب العالمین فرما دینے، فرمایا ما امرہم، او فرشتے اللہ دے حکم دی نافرمانی کدی نہیں کر دے۔ ایسا نہیں ہو سکتا تسی انہوں نے کوئی پیسے دیو، تسی انہوں نے کوئی لالچ دیو، تسی انہوں نے کوئی سفارش دیو تے ہو تو آڈا کہنا منن لگ جان۔ اللہ فرما دینے، لا یعصون اللہ ما امرہم، وہ اللہ دے حکم دی مخالفت کدی نہیں کر دے۔ وَيَفْعَلُونَ مَا يُؤْمَرُونَ، بس ہوتے اللہ تعالیٰ دے حکم دی پاسداری کر دینے۔ اللہ تعالیٰ دا جو آڈر آندہ ہے انہوں نے ہنجی کری جانا ہے۔ انج سمجھو ساڑھے واسطے ہو بول دے بھی نہیں،
साडे वास्ते वो सुनते ही नहीं। जो रब ने सुनाना है उन्होंने वही सुनना है, जो रब ने कहना है उन्होंने वही करना है। हजरात मोहतरम, आओ अपने आप नू जहन्नम दी अग तू बचाइए और अपनी औलाद नू भी जहन्नम दी अग तू बचाइए। अल्लाह ने सहते करीमा अंदर साडी ये ड्यूटी ला दी है कि कलियां तुसी आप ही जहन्नम दी अग तू नहीं बचना, बल्कि अपने अहलो अयाल नू भी जहन्नम दी अग तू बचाना है। अल्लाहु अकबर। औलाद अल्लाह दी नेमत है, मगर इस औलाद दी वजह करके हलाकत विच भी ना पै जाया जे। अल्लाह रब्बुल आलमीन फरमाते ने, या अय्युहल्लज़ीना आमनू ला तुल्हिकुम अमवालुकुम वला औलादुकुम अन ज़िक्रिल्लाह वमन यफ़अल ज़ालिका फ़उलाइका हुमुल खासिरून। अल्लाह रब्बुल आलमीन फरमाते ने, ए अहले ईमान, तुहाडा माल ते तुहाडी औलाद तुहानू अल्लाह दी याद तो गाफिल न कर देवे, अल्लाह दे जिक्र तो गाफिल न कर देवे। अल्लाहु अकबर। माल भी अल्लाह दी नेमत है, औलाद भी अल्लाह दी नेमत है, मगर इस नेमत दे चक्कर अंदर तुसी अपने रब नू ना भुल जाया जे। इंज ना होए कि माल दे पीछे लगे लगे तुसी रब नू वैसे ही भुला छड़ो, अपनी औलाद दी मुहब्बत ते चिंज दे गिरफ्तार होवो कि तुहानू अपने मालिक दी याद ही कदी ना आए। अल्लाह फरमाते ने, फिर ऐसे जेड़े लोग ने जेड़े औलाद ते माल दी वजह करके अल्लाह दी याद भुल जाते ने, अपने मालिक दा खौफ दिल चों निकाल देंदे ने। अल्लाह फरमाते ने, फाउलाइका हुमुल खासिरून। यही लोग ने जेड़े खसारा पा जाणगे, यही लोग ने जेड़े नुकसान पा जाणगे, यही लोग ने जेड़े बर्बाद कर दिते जाणगे। लिहाजा औलाद अल्लाह दी नेमत है, इहदे ते मेहनत करके इहदी अच्छी तालीम, इहनू अच्छी तालीम दे के इहदी अच्छी तरबियत करके इन्हां नू अपने वास्ते निजात दा जरिया बनाना है। हदीस पाक अंदर आंदा है, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, सही बुखारी दी रवायत है, आका फरमाते ने, तुहाडे विचों हर बंदा हाकिम है, अपनी रियाया दा हाकिम, जिवें वक़्त दा हुक्मरान है वो पाकिस्तान दी रियाया दा हाकिम है, इसी तरह तुहाडे इलाके दे थाने दा SHO है वो इस इलाके दा हाकिम है, बाप अपने अहले खाना दा, अपनी औलाद दा हाकिम है, बीवी अपने शौहर दे घर दी हाकिम है। अल्लाहु अकबर। जिम्मेदारियां अल्लाह ने ला दितियां ने, ते याद रखो फैसलाबादियो, अल्लाह ताला फरमाते ने, तुहानू अपनी रियाया दे मुतालिक सवाल किया जाएगा, पूछा जाएगा। तुहानू सरबराही दिती सी, घर दा सरबराह बनाया, तुहानू बच्चियां दा सरबराह बनाया, तुसी इन्हां नू दीन वाला बनाया कि नहीं बनाया, तुसी इन्हां दी अच्छी तालीम और तरबियत दा इंतजाम कीता कि नहीं कीता। अल्लाह दी बारगाह जवाब देना पैना इस गल दा। लिहाजा मेरे मोहतरम भाइयों, अपनी औलाद ते मेहनत करो, अपनी औलाद दी फिक्र करो। साडा बड़ा अजीब मामला है, असी अपनियां गड्डियां दी बड़ी फिक्र करने आ, कोठियां दी बड़ी फिक्र करने आ, असी बैंक बैलेंस दी बड़ी फिक्र करने आ, अपनियां पैलियां ते फसलां दी बड़ी फिक्र करने आ, बड़ी हिफाजत करते ने लोग, मगर असी औलाद जिहड़ी अल्लाह दी एडी वड्डी नेमत है इहदे बारे फिक्र ही कोई नहीं करते, अपनी औलाद ते मेहनत ही कोई नहीं करते। मेरे मोहतरम भाइयों, जदों मौत आ जानी है, ये गड्डियां तुहाडे नाल नहीं जानियां, ये कोठियां तुहाडे नाल नहीं जानियां, ये पैलियां ते फसलां तुहाडे नाल नहीं जानियां, ये सारियां चीज़ां इत्थे ही पईयां रह जानियां ने। औलाद ते मेहनत करो, ये तुहाडे काम आएगी, औलाद दी तरबियत दा ख्याल करो, ये तुहाडे काम आएगी। अल्लाहु अकबर। औलाद ते मेहनत करके जाना है, तवज्जो करे अजे, गौर करे अजे, औलाद अल्लाह ताला दी नेमत है, अल्लाह ने तेनू अता कीती है, रब दा शुक्र अदा करया कर। अल्लाहु अकबर। कोई है तेरे पीछे, तू चला जाएगा
گا کدی تینوں دعاواں میں جی یاد کر لوے گا کوئی ہے تیرے پیچھے جڑا تیرے واسطے صدقہ جاریہ بن سکدا ہے اللہ اکبر او لوگ تیرے سامنے نے معاشرے دے اندر جنہاں اللہ نے دولتاں دتیاں نے اللہ نے شہرتاں دتیاں نے مگر اللہ نے اولاد والی نعمت نہیں عطا کی تھی اولاد نہ ہوئے نا تے بادشاہ دی بیٹی بھی پریشان ہو دیئے اولاد نہ ہوئے تے وقت دے حکمران دے بھی دل نو سکون نہیں ملدا حضرات محترم اولاد اللہ دی نعمت جے اللہ فرما دے نے للہ ملک السماوات والارض يخلق ما يشاء يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور أو يزوجهم ذكرانا وإناثا ويجعل من يشاء عقيما إنه عليم قدير اللہ رب العالمین فرما دینے زمین بھی میں بنائی آسمان بھی اللہ تعالیٰ نے بنایا اللہ جو پیدا کرنا چاہے او کرن تے قادر مالک جنہوں چاہے اللہ تیاں ہی تیاں عطا کر دے وے تے جنہوں چاہے اللہ بیٹے ہی بیٹے عطا کر دے وے تے جنہوں چاہے اللہ رلوے ملوے عطا کر دے وے تے جنہوں چاہے اللہ کچھ بھی نہ دے وے بانچ بنا دے وے اللہ دی قسم فیصلہ بادیو کتنے رب دے نبی ایسے گزرے نے جنہوں اللہ نے اولاد دی نعمت عطا نہیں کیتے کتنے رب دے ولی ایسے گزرے نے اے پیر عبدالقادر جیلانی رحمت اللہ تعالی علیہ اے لاہور والے جنہوں عام لوگ داتا صاحب کہندے نے مگر داتا میرے رب دی صفتے حضرات محترم انہاں دی سوانے عمری پڑھ کے دیکھ لو اولاد حاصل کرن دی وجہ کر کے انہوں نے کنے ہی نکاح کیتے نے مگر اللہ دیاں مرضیاں اللہ نے پتر بھی کوئی نہیں دیتا اللہ نے تھی بھی کوئی نہیں دیتی کیونکہ اختیارات دا مالک میرا اللہ ہے راضی کو خالق میرا اللہ ہے حضرات محترم اللہ دیاں مرضیاں نے مولانا عبدالغنی شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ کاموں کی دی اندر اللہ دا بڑا بڑا ولی گزرے آئے تے بڑے جناب عظیم خطیب گزرے نے جماعت دے حضرات محترم ایت کریمہ لوگاں دے سامنے پڑھیا کر دے شاہ صاحب بڑے ولی سن بڑی دوروں دوروں لوگ انہاں کڑوں آ کے دعاواں کرایا کر دے سن پر اللہ دیاں مرضیاں نے شاہ صاحب کو اپنی اولاد ہی کوئی نہیں سی بچہ ہی کوئی نہیں سی تے شاہ صاحب جدوں ایت کریمہ پڑھیا کر دے للہ ملک السماوات والارض اللہ نے زمین بنائی اللہ نے آسمان بنایا یخلق ما یشاء اللہ تعالی جو پیدا کرنا چاہے کرن تے قادر ہے یہب لمن یشاء اناسا و یہب لمن یشاء الذکور اتھے ترجمہ پتہ ہے کیویں کریا کر دے سن اینج لوگاں نو جان دے سن اچھے انداز نال اللہ کہندا ہے میں جنوں چاہواں تیاں ہی تیاں دیواں اے میرا بھرا بیٹھا ہے اینو اللہ تیاں ہی تیاں دتیاں نے اللہ کہندے نے میں جنوں چاہواں پتر ہی پتر دیواں اے میرا ایک بھرا بیٹھا ہے اینو اللہ پتر ہی پتر دیتے نے اللہ اکبر یہب لمن یشاء اناسا و یہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا و اناسا اللہ جنوں چاہے تیاں بھی دے وے تے جنوں چاہے اللہ پتر بھی دے وے اے میرا بھرا بیٹھا ہے اینو اللہ نے پتر بھی دیتے نے اینو اللہ نے تیاں بھی دتیاں نے یہب لمن یشاء اناسا و یہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا و اناسا و یجعل من یشاء عقیما و یجعل من یشاء عقیما و یجعل من یشاء عقیما اللہ جنوں چاہے کچھ بھی نہ دے وے ایس میرے پرانو اللہ نے تیاں ہی تیاں دتیاں اس میرے پرانو اللہ نے پتر ہی پتر دیتے ایس میرے پرانو اللہ نے تیاں ہی دتیاں نے پتر بھی دیتے نے وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا جنوں چاہے کچھ بھی نہ دے وے
اے عبدالغنی شان ویکھ لو اللہ نہ تیاں دتیاں نے نہ پتر دیتے نے میں اللہ دی رضا تے راضیاں مالک ہے تیریاں مرضیاں نے اے تیرے اختیارات نے اللہ رب العالمین دیاں مرضیاں نے لہذا میرے محترم بھائیو ذہن بنا لو اولاد اللہ عطا کر دے جنوں چاہے تیاں دے جنوں چاہے پتر دے میری بہنا 2 سال اولاد دے اندر انتظار کرن تو بعد کدی کسی کسے ڈالی تھلے پلہ وشان لگ جانی ہے کدی کسے بوڑ تھلے جا کے منتا منن لگ جانی ہے کدی کسے قبر دے جھکن لگ جانی ہے یاد رکھ لے میری بہنا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناسا ویجعل من یشاء عقیما انہ علیم قدیر اختیارات دا مالک میرا اللہ ہے اللہ دے در تو منگنا ہے اللہ دے در تو سوال کرنا ہے حضرت ابراہیم اللہ کو اولاد منگی حضرت زکریا علیہ السلام نے اللہ کو اولاد منگی تسی بھی اللہ کو منگیا کرو اللہ اکبر توجہ کرے آجے غور کرے آجے مالکا بے اولادانو اولاد عطا دے مالکا بے اولادانو اولاد عطا دے ترس گئے نے انہاں دے سینے ٹھنڈ پا دے مالکا بے اولادانو اولاد عطا دے دنیا دا گھر وسدا نہیں تیاں دا کر وسدا نہیں جد تی کے اولاد نہ ہووے مینے مارن لوکی سارے لک کے او رووے امی امی آکھن والا ویڑے وچ کوئی ہووے امی امی آکھن والا ویڑے وچ کوئی ہووے آواز مارے تے دوڑ داوے ذرا نہ دور کھلووے داتیا رون دیاں تیاں نو ہسا دے مالکا بے اولادانو اولاد عطا دے پتراں والے نازاں کر دے بن پتراں کی نازاں اولاد بنا تے سونے ربا کس کم دیاں جداداں پتراں والے نازاں کر دے بن پتراں کی نازاں اولاد بنا تے سونے ربا کس کم دیاں جداداں اپنے پتر اپنے ہوندے باقی سب فساداں جتنا مرضی لاڑ لڑاؤ بن دیاں نہیں وانگ اولاداں رازقا جائیداد دا وارث عطا دے مالکا بے اولادانو اولاد عطا دے اولاد بنا جے نبدی ہوندی ابراہیم نہ منگدا اولاد بنا جے نبدی ہوندی ابراہیم نہ منگدا پچھلی عمر زکریا بھی اس راہ نہ لنگدا نبیاں ولیاں تے تھوں منگیا میں بھی تے تھوں منگدا تیرے کولوں منگدا ربا ذرا بھی میں نہیں سنگدا یخلق ما یشاء یخلق ما یشاء اجڑے کرانو وسا دے مالکا
بے اولاداں نو اولاد عطا دے ترس گئے نے انہاں دے سینے ٹھنڈ پا دے اللہ اکبر حضرات محترم اللہ تعالیٰ دی عظیم نعمت اولاد تے اللہ کولوں منگنی ہے جنوں اولاد منگنی ہے اللہ تعالیٰ کولوں منگو گے نیک اولاد دا سوال کرو گے تے اولاد اللہ نیک عطا کر دین گے ہن توجہ کریا جے ذرا غور کریا جے اگر بندہ اپنی اولاد دی سونی تربیت کردا ہے اگر بندہ اپنی اولاد تے محنت کردا ہے پھر پتہ ہے کی فائدہ ہونا ہے اللہ اکبر سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے کہ جدوں بندہ فوت ہو جاندا ہے او دیاں نیکیاں دا سلسلہ ختم ہو جاندا ہے اعمال دا سلسلہ ختم ہو جاندا ہے تین چیزاں باقی رہندیاں نے تین چیزاں جڑیاں مرن تو بعد بندے نو فائدہ پہنچاندیاں نے نمبر ایک صدقہ جاریہ اس بندے نے کوئی ایسا کام کیتا ہے جنہیں تو لوگاں نو فائدہ ہو رہا ہے مسجد بنا گیا دینی درسگاہ بنا گیا کسی جگہ تے پانی دا انتظام کر دیتا ہاسپٹل بنا گیا کوئی ایسا خیر دا کام اللہ دی رضا واسطے کیتا ہے تے مرن تو بعد وہ سلسلہ جاری ہے چاہے ایک درخت لگا جائے لوگوں دی چھاویں بیٹھتے نے لوگوں دا پھل کھاندے نے اس صدقہ جاریہ بن جائے گا تے نمبر دو اپنی زبان نال کسی نو خیر دی گل سمجھا گیا اچھی بات سمجھا گیا لوگ یہ دیتے عمل کر دے پینے اللہ اکبر مثال دے طور تے میں تڑے سامنے بیان کردہ پیاما نبی پاک دے فرامین بیان کر رہے ہیں اللہ دے قرآن دیاں تم پڑھتا پیاما کوئی ایک جملہ تو نو سمجھ اندر آ گیا تسی ہوں دیتے عمل پیرا ہو گئے یقیناً تسی اپنی اولاد نو دسنا ہے بہن بھائیاں نو دسنا ہے رشتہ داراں نو دسنا ہے ساری زندگی دے سلسلے اے سلسلہ قیامت تک جاری رہے گا تے مرن تو بعد انشاءاللہ اللہ دیاں امید ہے مینو اس چیز دا اجر ملتا رہے گا لہذا بھائی اپنی زبان لوکاں نو خیر دیاں گلاں دسیا کر جڑیاں تیرے مرن تو بعد بھی تیرے کام آ جاون تے تیسرے نمبر تے فرمایا نیک اولاد نیک بیٹا جدی جن سونی تربیت کر کے گیا جنوں دین نال منسلک کر کے گیا اللہ اکبر جنیاں نیکیاں کرنگے اپنے جناب اپنے جنہیں نیک عمال کرنگے والدین دا برابر دا حصہ انہاں دیاں نیکیاں اندر انہاں دیاں نیکیاں کٹ بھی نہیں کیتیاں جان گیاں تے والدین نو ہی برابر اجر دیتے جانگے لہذا میرے بھائیوں اولاد دی تربیت تے فوکس کرو اپنی اولاد دی تربیت تے محنت کرو اللہ اکبر اے تواڈا حقیقی بینک بیلنس ہے اے تواڈی آخرت دی نجات دا ذریعہ ہے اولاد تے محنت کر کے جانا ہے توجہ کریا جے غور کریا جے دوسری حدیث مبارکہ تے غور کرنا آقا علیہ السلام نے فرمایا جدو بندہ فوت ہو جاندہ ہے اللہ جنت تے لوگاں دے درجات بلند کر دینے تے ہو کہیں دینے اللہ جی اسی فوت ہو گئے اسی تے ان نیکی کوئی نہیں کی تھی درجے بلند ہوندے پہنے تے اللہ فرما دینے اے میرے نیک بندے اے میری نیک بندی دنیا تے جڑی نیک اولاد چھڑ کے آئے جے جنہاں نو اچھی تعلیم دے کے آئے جے جنہاں نو اچھی تربیت دے کے آئے جے او تواڈے واسطے دعاواں کیتی جاندی ہے مغفرت دے سوال کیتی جاندی ہے نیکیاں کیتی جاندی ہے تے میں تواڈے درجے بلند کیتی جانا وا فیصلہ بادیو اولاد دی اچھی تربیت ہوئے تے اولاد بندے واسطے صدقہ جاریہ بن جاندی ہے اولاد تے محنت کیتی ہوئے پھر اولاد بندے دے درجات دی بلندی دا سبب بن جاندی ہے اولاد اچھی ہوئے تے تواڈی نیک نامی دا سبب بنے گی تسی سمجھدی ہوئے سبب نو اچھی طرح تواڈا بچہ بازار دے اندر بری حرکت کر رہا ہوئے لوگاں نو پریشان کر رہا ہوئے آندے جاندیاں نو تنگ کر رہا ہوئے او دا اخلاق اچھا نہ ہوئے او دا کردار اچھا نہ ہوئے تے ہر بندہ ویکھن والا کہندا ہے اندے ماپے بھی انج دے ہی ہونگے ایدی ماں بھی انج دی ہونی ہے ایدا باپ بھی انج دا ہونا ہے تے بچہ تواڈا اچھا ہوئے لوگاں دے نال اچھی انداز نال ملے سلام بلا کے ملے گلے لا کے ملے لوگاں نو بزرگاں دا ادب کرے چھوٹیاں تے شفقت کرے بازار اندر
अंदर गुजरता जाए तो लोगों को मुहब्बत नाल बुलांदा जाए, अच्छी अंदाज इख्तियार करे, अखलाक किरदार अच्छा होवे ते लोग वेख के कहंदे ने हालों तुहाडे मापियां नूं जानदे भी नहीं होंदे, वो कहंदे ने किसी चंगी मां दा चंगा पुत्तर है, किसी अच्छे बाप दी औलाद है। अल्लाहु अकबर। हज़रात मोहतरम नौजवानों तुहानूं भी मैं नसीहत करांगा इस बाप दी, अपने माँ बाप दियां कबरां नूं गालियां ना कढाया करो, अपने माँ बाप दे नाम ना रोलिया करो, वालिदैन दी नेक नामी दा सबब बनिया कर, अपने वालिदैन दी शोहरत दा सबब बनिया कर, अपने वालिदैन दी इज्जत दा सबब बनिया कर। ओए तैनू पता ही नहीं तेरियां बुरियां हरकतां दी वजह करके लोग तेरे पूरे खानदान नूं गंदियां कहण लग जांदे ने, लोग तेरे वालिदैन ते ताने मारन लग जांदे ने। अच्छा अखलाक अपना, अच्छा किरदार अपना ले। अल्लाहु अकबर। लोग कहण अजीम माँ बाप दी औलाद है, अच्छे वालिदैन दी औलाद है। अल्लाहु अकबर। औलाद दी तरबियत करके जाओगे ते भाईओ तुहानू फवायद ही फवायद हासिल होणगे। कोई होएगा जिहड़ा तुहाडे वास्ते दुआवां मंगदा होएगा पिछों। मैनू ईमानदारी नाल दसो ना यार, उस बंदे ने दुनिया ते रह के की खटिया है जिहदे कोल पुत्तर है ने, मगर एक भी इस काबिल नहीं कि बाप दा जनाजा ही पढ़ा सके, बाप दी मैयत नूं कफन ही दे सके। उस मां ने की खटिया है जिस मां ने अपने अल्लाहु अकबर 6 बेटियां दी परवरिश कीती है ते एक बेटी भी इस काबिल नहीं बनाई कि जिहड़ी मां नूं गुसल कफन देवे, मां दे दफन दा इंतजाम कर देवे। हज़रात मोहतरम अपनी औलाद दी तरबियत करनी है, इहदी तालीम और तरबियत दा ख्याल करना है। हुण जरा तवज्जो करे अजे मैं तुहानूं एक गल्लां समझा चुकिया वां। औलाद दी तरबियत दी अहमियत किस कदर ज़्यादा है, फिर औलाद दी तरबियत अच्छी करोगे तुहानूं फवायद की हासिल होणगे, इहदी बरकत की है। अगे हुण जरा तवज्जो करे अजे, गौर करे अजे मुसलमान भाइयों, औलाद दी तरबियत दे उसूल की ने, अपनी औलाद दी तरबियत किंज करनी है। असी सारे ही चाहते हैं साडी औलाद नेक ते फरमाबरदार होवे। अगर चाहती हो फैसलाबादी हो फिर हुण खसूसी तवज्जो करे अजे मैं 5-6 उसूल तुहानूं दस्सण लगा औलाद दी तालीम और तरबियत दे। सब तो पहला मरहला आपां ते तरबियत दा उथों सोचने ना भी बच्चा थोड़ा बोलन चलन लग पिया, हुण चलो इहनूं कोई सिखाने आ कोई गल नहीं, मगर शरीयत कहंदी है इहदे तो भी पहले दी तरबियत दा एहसास करना है। पता है किदों करना है? जदों तुसी निकाह करने वास्ते किसी औरत दी तलाश अंदर हो, रिश्ते दी तलाश अंदर हो, तरबियत दा एहसास इत्थों ही करना है। ऐसी औरत दा इंतखाब करना है अपने वास्ते जेड़ी औरत तुहाडी औलाद दी तरबियत अच्छी कर सके, जेड़ी तुहाडी औलाद नूं अल्लाहु अकबर अच्छा मौल दे सके। जिवें दी मां होनी है उंज दी औलाद होनी है। वल तुमे दी कौड़ी हुंदी ते असर हुंदा विच बियां, ओह कम जेड़ा कम मावां कर दियां ओह कर दियां तियां। मां जिवें दी होएगी उंज दी औलाद होएगी। सब तो पहले अपने वास्ते दीनदार औरत दा इंतखाब करना है। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया किसी भी औरत दे नाल बंदा निकाह 4 वजूहात दी वजह करके करदा है, या तो उनदा हुसन वेख के करदा है, या उनदा माल वेख के करदा है, या उनदी खानदानी निस्बत वेख के करदा है, ते या फिर उदा दीन वेख के करदा है। फरमाया दूसरे कम्मा तो अल्लाह दे नबी मना भी नहीं कीता, मगर ताईद फरमाई कि दीन नू तरजीह देनी है। दीन होएगा अल्लाहु अकबर अल्लाह चेहरे ते निखार भी पैदा कर देंगे। दीन होएगा अल्लाह माल भी अता कर देंगे। दीन होएगा अल्लाहु अकबर अल्लाह तन्नू इज्जतां ते बुलंदियां भी अता कर देंगे। असी जिदों वेखने असी बस माल वेखने, असी खानदान वेखने, असी हुसन वेखने ते दीन दा भावां पता ही कोई ना होवे। ए मैं ना बहुत बड़ी ज्यादती अपनी औलाद दे नाल कि ऐसी औरत दे नाल निकाह कर लेना जेड़ी औरत नू दीन दा पता ही कोई ना हो। ए जुल्म है अपनी पूरी नस्ल दे नाल। ऐसी औरत नाल निकाह ना करो जेड़ी औरत दीन दी बागी है और दीन तो दूर है, और जेड़ी गल गल ते दीन ते एतराज करने वाली औरत। तुसी ऐसी औरत नाल निकाह कर लो जेड़ी कवे मेरा जिस्म ते मेरी मर्जी, ते फिर बाद दे विच तुहाडीआं बेटियां भी यही नारा लांदियां नजर आणगियां।
ایسی عورت دا انتخاب کرو جیڑی اللہ تو ڈرن والی ہوئے، جیڑی نماز دی پابندی کرن والی ہوئے، جیڑی اللہ تے اللہ دے رسول دی فرما بردار عورت ہوئے، ایسی عورت دا انتخاب کرنا ہے۔ اللہ اکبر۔ نیک بیوی دنیا دا بہترین متاع ہے۔ نیک بیوی بندے نو مل جائے نا، نبی پاک نے فرمایا انسان دی خوشبختی دی علامت دے اندر سب تو پہلی چیز ہے او دی نیک بیوی، او دی فرما بردار بیوی۔ عورت نیک تلاش کرو، دیندار عورت تلاش کرو۔ سیدنا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ مدینے دے اندر جنہوں حکمران سن، رات نو گشت کریا کر دے، حالات و واقعات دا جائزہ لیا کر دے۔ ایک دن رات دی تاریکی دی اندر اپنے غلام نو لے کے بازار اندر جاندے پہنے، ایک گھر دی اندروں آواز آندی پئیے، بچی نو ماں کہہ رہی ہے بیٹا دودھ جڑا ہے نا او دے وچ پانی پا دے، دودھ نو ودا دے، آپاں جناب سیل جو کرنا ہوندا ہے فائدہ ہوئے گا۔ تے بیٹی کہن لگی نا نا ماں میں اندے چ پانی نہیں پانا، اللہ اکبر تینوں پتہ نہیں وقت دے حکمران دا، حضرت عمر رضی اللہ تعالیٰ حکمران نے وقت دے۔ او بی بی کہن لگی لے پتر حضرت عمر کڑے تھے آکے ویخ دے پہنے، کڑے سانو تکی جاندے نے، تو پا دے دو اندر پانی۔ تے بیٹی نے جڑا جواب دیتا کہن لگی امی میں نہیں پانا اندی اندر پانی۔ حضرت عمر نہیں ویخ دے پہ مگر عمر دا رب ویخ دا پہ آئے، اللہ ہر جگہ ناظر ہے، اللہ ویخ دے پہنے۔ حضرت عمر کو تے شاید چھوٹ جاواں گے تے اللہ تعالیٰ نو کی منہ وکھاواں گے، میں نہیں ہے دودھ دے اندر پانی پانا۔ تے حضرت عمر نے کھڑی ہو کے گلاں سن لیاں۔ اللہ اکبر۔ اس عورت دا تقوی، اس لڑکی دی پرہیزگاری حضرت عمر نو اتنی اچھی لگی، غلام نو کہندے نے دروازے تے نشان لگا دے۔ حضرت عمر نو پتہ نہیں اس عورت دا قبیلہ، پتہ نہیں اس عورت دا خاندان، پتہ نہیں مالی کیفیت دا، پتہ نہیں اس عورت دی حسن دا۔ حضرت عمر نے نشانی لگوا دی تھی۔ صبح جناب اپنے بیٹیاں نو بٹھا لے آئے، کہن لگے نے میں ایک عظیم لڑکی دا گھر ویکھے آئے، تاڑے وچوں کیڑا میرا بیٹا ہوندے نال نکاح دی خواہش کرے گا، میں چاہنا وہ عورت میری نو بن جائے، وہ لڑکی میرے گھر دے اندر آ جائے۔ ایڈی رب تو ڈرن والی عورت، اتنی پرہیزگار عورت ہے، ساڈی نسل سنور جائے گی۔ تو حضرت عمر دے بیٹے حضرت عاصم رضی اللہ تعالیٰ عنہ نے خواہش دا اظہار کیتا، جناب عمر نے پیغام گلا دیتا، او غریب لوگ سن انہوں چاہ چڑھ گئے، وقت دے حکمران دے کرو رشتہ آ گیا ہے، حضرات محترم نکاح ہو گیا۔ ہن دین نو ترجیح دین دا، حضرات محترم اللہ تو ڈرن والی عورت دا انتخاب کرن دا فائدہ پتہ کی ہویا ہے، ایو عظیم عورت ہے جی نسل وچوں اللہ تعالیٰ نے حضرت عمر بن عبدالعزیز رحمت اللہ تعالیٰ علیہ ورگے انسان نو پیدا کیتا ہے۔ اس عورت دی لڑی وچوں، اس عورت دی نسل وچوں حضرت عمر بن عبدالعزیز رحمہ اللہ پیدا ہوئے نے، جنہاں نو اللہ اکبر لوگ ثانی عمر کہندے نے، جنہاں دے عدل دیاں گواہیاں دتیاں جاندیاں نے، مثالاں دتیاں جاندیاں نے۔ اللہ اکبر۔ ماں با کردار تے پرہیزگار ہوئے تے پتر عمر بن عبدالعزیز ورگے ہوندے نے۔ ماں اچھی ہوئے نا پھر بیٹے انجدے ہوندے نے۔ اللہ اکبر۔ اچھے رشتے دا انتخاب کرنا ہے، بیٹیاں والے ہو تسی بھی دیندار رشتے دا انتخاب کرو۔ اللہ اکبر۔ نمازی نوجوان دا انتخاب کرو، دیندار نوجوان دا انتخاب کرو، اچھی اخلاق والے نوجوان دا انتخاب کرو۔ اسی ویکھنے ہیں گڈیاں کنیاں نے، کوٹھیاں کنیاں نے، تنخواہ کنی ہے، برادری کیڑی ہے۔ اللہ اکبر۔ یہ دے کول وسائل کتنے نے میرے محترم بھائیو، ایتھے ارباں پتی بھی اسی رول دے اکھاں نن ویکھے نے، ایتھے جناب ککھاں پتیاں نو اسی ارباں پتی منٹاں چوندا بھی ویکھے آئے۔ اے اللہ دے اختیارات نے، دین نو ترجیح دیا کر۔ حضرت عبداللہ بن مبارک رحمہ اللہ دے والد محترم جناب مبارک ایک باغ دے اندر مزدوری کریا کر دے سن، مالی دا کام کریا کر دے سن، انتہائی غریب انسان سن۔ تے باغ دا جڑا مالک ہے او دا بڑا وسیع اور بڑا باغ ہے،
ایک دن اپنے دوستان دے نال آیا اللہ اکبر علاقے دا تگڑا بندہ ہے زمیندار دوستان نال آیا کہندا ہے مبارک جی جناب کی گل ہے فرمایا جا باغ دے وچوں سب تو اچھا پھل لے کے آ سب تو میٹھا جناب انار لے کے آ میں اپنے مہماناں نو پیش کرنا ہے حضرت مبارک رحمہ اللہ گئے انہوں نے سب تو اچھا جڑا اپنے علوں محسوس کیتا انہوں لے کے آگے کھولیا انہوں جناب اللہ اکبر دانے کڑے تے سارا ہی کھٹا نکلیا آندے نے کوئی اور لے کے آ اور لے کے آئے وہ بھی ترش نکلیا اور لے کے آ اور لے کے آئے وہ بھی ترش نکلیا وہ غصے ہونے لگ گیا مبارک تینوں اتنا بھی پتہ نہیں اتنا بھی تینوں احساس نہیں 20 سال ہو گئے باغ دے اندر تینوں کام کر دیاں تینوں نہیں پتہ نہیں کہ کیڑے بوٹے دا پھل مٹھا ہے کیدا کھٹا ہے تو مہماناں دے سامنے انسلٹ کرائی جانا ہے اللہ اکبر جڑا امام مبارک نے جملہ بولے آئے شاید تڑی سمجھ اندر آجے سادے لفظاں اندر دساں انہاں دے کہن دا مطلب حضرت ہے تسی مینوں باغ دا راکھا رکھیا ہے چاکھا نہیں رکھیا میں باغ دی رکھوالی کرن واسطے ہاں میں کدی 20 سالاں چ چکھیا ہی نہیں بھی کدا میٹھا ہے تے کدا پھیکا ہے یہ میرا نہیں ہے نا یہ تہاڈا ہے میرے کول امانت ہے میں دی رکھوالی کرنا میں دی گوڈی کرنا میں خیال کرنا ہے دا پانی لانا میں کدی نہیں ویکھیا کہ کیڑا پھل میٹھا میں کدی چکھیا ہی نہیں وہ بندہ حیران ہو گیا 20 سال اندر اس بندے نے باغ دا پھل ہی نہیں چکھیا انہوں پتہ ہی نہیں جنہیں چکھیا انہوں پتہ ہوندہ ہے وہ بندہ کار گیا تے اپنی ایکو ایک لاڈلی بیٹی نوں کہن لگا پتر نکاح تے میں تیرا کرنا ہے کسے نال پر جڑا بندہ آج ملی آئے اے دے ورگا شاید کدی نہ لبے اے دے نال تیرا نکاح کر دینے بیٹی بھی بڑی عظمت والی نیک عورت ہے انہیں کہا بابا جی اگر تسی سالے سمجھ دیو نیک سمجھ دیو تے کر دیو نکاح امام مبارک نو بلایا تے باغ دا مالک کتھے غلام ہے کتھے رکھوالا ہے اللہ تعالی نے پرہیزگاری دی وجہ کر کے عزت دے دیتی ہے فرمایا مبارک میری کوئی ایک بیٹی ہے میں تیرے نالوں دا نکاح کرنا چاہنا ماں اللہ اکبر اللہ دی رحمت ہو گئی نکاح کر دیتا گیا تے دین دی بنیاد تے تقوی دی بنیاد تے رشتہ ہویا ہے تے رزلٹ کی نکلے آئے اس جوڑے نو اللہ نے وہ پتر عطا کیتا حضرت عبداللہ بن مبارک جنہوں زمانہ محدث زمان کہندا ہے جنہوں زمانہ مفتی اعظم کہندا ہے جنہوں زمانہ اللہ اکبر بہت بڑا جید عالم کہندا ہے حضرات محترم جنہوں تقوی دی بنیاد تے رشتے ہوندے نے دین دی بنیاد تے رشتے ہوندے نے پھر اولاداں چنگیاں ہوندیاں نے لہذا اچھی ماں دا انتخاب کرنے دے واسطے ماں اچھی ہوئے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ جیسی ماں ہوئے پھر پتر حسن ہوندے نے پھر بیٹا حسین ہوندہ ہے رضی اللہ تعالی عنہما پھر بیٹا ایڈا پیارا ہوندہ ہے کہ اپنی ساری سنتنت چھاڑ کے حضرت امیر معاویہ دے آتے بیعت کر کے صلح کر لیندہ ہے پھر اپنی چودر نہیں ویکھدا مسلمانہ دا فائدہ سوچدا ہے اللہ اکبر ماں سیدہ فاطمہ ورگی ہوئے تے پھر حضرت حسین رضی اللہ تعالیٰ اللہ اکبر اپنے 71 ساتھیاں دی شہادت ویکھن دے باوجود بھی کہنا آپ دے رب دی نہ شکری کر دے نظر نہیں آندے بلکہ اللہ دا شکر کر دے نظر آندے نے ماں چنگی ہوئے اللہ اکبر پھر ان دی تربیت دا اثر ہوندہ ہے کہ حضرت ابراہیم علیہ السلام مہینیاں بعد 6 مہینیاں بعد چکر لاندے نے اولاد کوڑ تے پتر نو کہندے نے فلما بلغ ماہ السعی قال یا بنیا انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا ترا پتر میں تینوں ذبح کرنا چاہنا اللہ واسطے تے پھر ماں دی تربیت دا اثر ویکھ یہ فیضان نظر تھا یا مکتب کی کرامت تھی سکھائے کس نے اسماعیل کو آداب فرزندی پتر کہتا ہے یا ابا تفعل ما تؤمر ستجدنی انشاءاللہ من الصابرین ابا جی
جو اللہ دا حکم ہے تسی کر گزرو اے میرے ابو جی اے میرے والد گرامی جو اللہ نے کہا تسی کر گزرو اللہ چاہیا میں صبر والے وچوں ہوواں گا اے ماں دی تربیت دا اثر ہے تے ساڈیاں ماشاءاللہ آ جاندا تے میں تیریاں لتاں تڑا لینیاں بھی ابا ہے کہ جلا دے آ جاندا ہے تے میں تینوں انج کرا لینو کدی کو پیار دا درسویر دینا ہے بھی تیرے ابو آ جان گے بیٹا تو پریشان نہ ہو ٹینشن نہ لے اچھا معاملہ سیٹ ہو جانے انہوں ایویں ہی ڈرائی جانا ہے باپ تو یا پھر لے تیرا ابا تو ساڑھا خیال ہی نہیں کرتا تیرے ابو نو ساڑھی کوئی پرواہ نہیں اے ویکھو حضرت ابراہیم علیہ السلام بیٹے نو شیر خار بیٹے نو اور بیوی نو جنگل لے چھڑ کے آگئے نے مہینیاں بعد چکر لاندے نے تے رہندے بھی نہیں فوراً واپس آ جاندے بخاری یہ نہیں لکھیا حضرت اسماعیل دے کار گئے تے بیوی نو پوچھے ہے دسیا بھی نہیں بھی میں تیرا سسر ہاں اینا مطلب ہے شادی تے بھی نہیں آئے بیوی نو پتہ ہی نہیں بھی میرا سسر ہے اس دے باوجود بیٹے دی تربیت ماں نے ایسی کیتی ہے کہ باپ کہندہ ہے بیت اللہ بنانا ہے ابو جی میں حاضر ہاں باپ کہندہ پتر بیوی نو طلاق دے دے ٹھیک نہیں ابو جی میں حاضر ہاں باپ کہندہ پتر میں تینو زمین تے لٹا کے تیرے گلے تے چھری چلانی ہے ابو جی میں حاضر ہاں تربیت دا اثر ویکھو میری بہنہ اولاد دی تربیت سنداد نل کرنی ہے یہ پہلا اصول ہے اگر چاندی اولاد فرما بردار تے نیک ہوئے تے پھر اپنی اولاد واسطے اللہ اکبر اچھی بیوی دا انتخاب کرو دیندار عورت دا انتخاب کرو پھر اللہ رب العالمین رحمتاں فرما دینگے توجہ کرے آجے غور کرے آجے اگلی گل تے دوسرا اصول کیے اولاد دی اچھی تربیت کرندہ کہ اولاد نو وقت دیا کرو اولاد نو ٹائم دیا کرو اولاد دے کول بیٹھیا کرو انتیاں سنیاں سنایا کرو آج اسی کمیں چینے مصروف ہو گیا کہ ہفتہ اولاد نو موئی نہیں وکھان دے کیفیت ہو گئی ہے بچے ستے نے تے اسی آنا ہے بچے جے اٹھے نہیں تے اسی ٹور جانا ہے یا کتے 2-4 گھنٹے لب بھی جاون تے سانو موبائل تو فرصت نہیں مل دی اسی موبائل تے لگے ہوئے ہیں کہ بچے قریب آ کے بہندے بھی نے انہوں نے موبائل پھڑا دے دینے جاؤ تسی کھیلو گیماں کھیلو اسی ذرا اللہ اکبر تھوڑی دیر میں سکون حاصل کرنا ہے اوے بھائی اپنے بچیاں کول بیٹھیا کر انہوں وقت دیا کر اخیر میرے کول ٹائم نہیں ہوندا اللہ دے نبی تی امت دی کتنی بڑی ذمہ داری ہے بیاک وقت حضور دیاں 9 بیویاں موجود نے مسجد نبی ہے صحابہ دے معاملات نے ساریاں چیزاں نو میں کھیا کر دے اس دے باوجود اللہ دے نبی اپنے بچیاں نو ٹائم دیا کر دے میرے پیغمبر جنگ تے بھی جاندے سن اپنی تھی دے گھروں چکر لا کے جاندے سن جنگ تو واپس آمدے سن پہلے اپنی بیٹی دے گھر دے اندر جاندے سن اللہ اکبر کتے نبی پاک نہ بچے اپنے نواسیاں نو کندیاں تے چوک کے بازار دی سیر بھی کرایا کردے سن کدی بچیاں نو باہر بھی لے جایا کر اللہ دے نبی سیر کرانے کندیاں تے اٹھایا ہویا ہے صحابی ویکھ کے کہندا ہے واہ کیا خوبصورت سواری ہے اسنین تواڈی کیا عظیم تے اللہ سواری ہے تے آقا فرماندے نے اے میرے یار سواری عظیم نہیں سوار بھی بڑے عظیم نے اے مینوں بڑے ہی پیارے نے اللہ دے نبی پیار کریا کر دے کدی نبی پاک علیہ السلام اللہ دے نبی تے انہوں نے اینا ٹائم دے دے سن یار تسی اندازہ کرو حضور انہاں واسطے سجدہ ہی لمبا کر دے سن کمر تے چڑھ گئے تے اللہ دے نبی نے سجدہ لمبا کرتا اینا ٹائم دے دے سن تو بہندہ ہی نہیں وہ ایک بچہ اپنے باپ نو کہہ رہا سی ابا جی تسی 1 گھنٹے دے کنے پیسے لیندے ہو مزدوری کر دے آندھا پتر میں 1000 روپیہ لینا تے ابا جی ہفتے دے کنے لیندے ہو تو صاحب لالا پتر کہندہ ہے میں تسی جڑا خرچہ دے دنوں میں جوڑیا ہویا ہے 2-4 ہزار ہے تے میں نو بھی کچھ 4 گھنٹے ٹائم دے دے اے میرے کو لے لو پیسے میں نو بھی کچھ 4 گھنٹے ٹائم دے دے ترس گیا تیرے ٹائم نو تینو دنیا تو فرصت ہی کوئی نہیں مر جائیں گا قبر چلا جائیں گا اینا کوئی بھی ٹائم نہیں ہونا تیری قبر تے آن دا اپنی اولاد نو وقت دیا کر بیٹھیا کر انہاں دے دکھ سنیا کر انہاں دے معاملات نو ویکھیا کر صرف انہاں نو پیسے ہی دے جانا صرف انہاں نو کوٹھیاں ہی بنا کے دے جانا گڈیاں ہی لے کے دے جانا ایک کمال نہیں انہاں کول بیٹھنا بھی ہے تو کول بیٹھیں گا تو انہاں دے کول وقت گزاریں گا تینوں پتہ لگے گا نماز پڑھ دے نے کہ نہیں پڑھ دے اخلاق اچھا ہے کہ نہیں بولن دا انداز کیے ٹائم دیا کر ٹائم اپنی اولاد نو اللہ اکبر تیسرا اصول پتہ کیے اولاد دی تربیت دا تربیت بھی بڑی شفقت نال کرنی ہے
غصے نال نہیں کرنی، ہائپر ہو کے نہیں کرنی، نکی نکی گل تے گل نہیں پہ جانا۔ ایسا نہ ہوئے کہ تسی گھر آؤ تے بچے جڑے نے اونجی ڈرے پھر دے ہون، وہ دعاواں ہی منگدے پھرے ہون، اے پتہ نہیں کدوں کروں جائے گا، پتہ نہیں کدوں سانو سکھ دا سا آئے گا۔ نہیں بچیاں نال شفقت کرنی ہے۔ آقا علیہ السلام فرماندے نے دنیا کائنات دے لوگو، میرے پیغمبر نے فرمایا تواڈے وچوں اچھا انسان ہوئے جدا اخلاق اچھا ہے تے اخلاق وچ کامل ہوئے جڑا گھر والیاں نال اچھا ہے، انہاں بچیاں نال شفقت کریا کرو۔ کیونکہ آقا فرماندے نے جڑا بندہ وڈیاں دا ادب نہیں کردا تے چھوٹیاں تے شفقت نہیں کردا، وہ بندہ ساڈے وچوں ہی نہیں ہے، ساڈا اودے نال تعلق ہی کوئی نہیں ہے۔ لہذا میرے مسلمان بھائیو، اپنی اولاد دی تربیت واسطے ضروری ہے کہ انہاں نال محبت نال پیش آنا ہے، پیار نال پیش آنا ہے۔ اللہ اکبر۔ حضرت عمر بن سلمہ رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دے صحابی بھی نے تے آپ دی اہلیہ سیدہ ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ دے فرزند نے، انہاں دے بیٹے نے، یعنی اللہ دے نبی دی کفالت دے اندر سن۔ فرماندے نے میں نبی پاک دے نال مل کے کھانا کھا رہا ہاں، بچہ ہاں، میں پورے برتن چت گھمائی جانا، کدی اوتھوں چیز چکنا، کدی اوتھوں چکنا، کدی اوتھوں چکنا، تے اللہ دے نبی بڑی محبت نال، بڑی شفقت نال، بڑے پیار نال فرمایا بیٹا، انج میرا ہاتھ پکڑیا تے فرمایا بیٹا بسم اللہ پڑھ کے کھانا کھانا ہے، سجے ہاتھ نال کھانا ہے، اپنے سامنے برتن چوں کھانا ہے، دوسریاں سائیڈاں تے ہاتھ نہیں مارنا۔ بڑے پیار نال سمجھایا۔ پھر ساری زندگی میرا طریقہ یہ بن گیا، ساری زندگی میں پھر ایسے ہی طریقے نو اپنایا۔ اللہ دے نبی تربیت کر دے سن، بڑی اچھے انداز نال شفقت نال کریا کر دے سن، اولاد نال محبت بھی کرنی۔ اے نہیں بھی مہمان جیڑا آیا گھر دے اندر میرے پتر نو سمجھاؤ جی یہ ایڈا نکما ہے، ایڈا گندا ہے، ایڈا پیڑا ہے، تے انہیں بھی دل وچ کہنا ابا اینو جا لین دے، میں پھر تینوں دسنا میں کیداں۔ وہ تربیت کرنی ہے کہ اولاد ان لوگاں دے سامنے ذلیل کرنا ہے۔ یاراں وچ کھیلدا پیا اوتھے ہی جا کے جُتی لا لی تے مارن لگ گیا، یہ انداز ہی ٹھیک نہیں۔ کئی بندیاں نے اپنیاں ضداں تے آکڑاں تے غصے دی وجہ کر کے جوان پتر مار لے، جوان بیٹیاں مار لیاں نے۔ بیٹے دا رشتہ کرتا انہیں کہا ابا جی میری زندگی دا مسئلہ ہے، تسی میں نو کتھے ڈان لگے ہو، مہربانی کرو، میں تڑا پتر ہاں، اتھے نہیں میں کرنا چاہتا، خبردار میرے اگے بولیا تھا میں انج کر دیاں گا، نکل جا میرے کرو۔ ہائپر ہو گیا، گال ہی نہیں ہوندی سندا، وہ آندہ ٹھیک ہے پھر سلام ہو گئے۔ پھر روندہ ہے جی چلا گیا جی 10 سال ہو گئے، فون بھی نہیں کدی سنیا، تے تسی تھوڑا پیار بھی کر لو دینا، تسی چاہندے ہو بھی میری مان لوے تے پیار نال بٹھا پتر میں تیرا باپ ہاں، تیرے واسطے برا نہیں سوچا۔ تیاں مار لیاں لوکاں نے، ابا جی میں نو پڑھایا کا دے جے میں نو ڈنگراں نو پٹھے پان نو بھیجنا، کتھے میرا واس پاندے پے ہو میں نو، بس میری زد ہے، میری پاگ وٹی ہوئی ہے، میری انا دا مسئلہ ہے، میں نو شکل نہ مخائیں۔ انہیں شادی والے دن زہر کھا لی، پھر بہ کے روندا پیا۔ اولاد نو سمجھان دا طریقہ بھی سکھو، شفقت دے نال پیار نال بٹھانا ہے تے گل سمجھانی ہے۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم بڑی محبت نال، بڑی شفقت دے نال بات سمجھایا کر دے سن۔ تسی بھی پیار اپنی اولاد نال کرنا ہے تے لوکاں دے سامنے بالخصوص اے جڑا دور گزردا پیا جے، اے بڑا عجیب اور فتنیاں دا دور جے، نکی نکی گل بندے دینے چ رکھ لیندے نے۔ آج بچہ تیرا 10 سال دا ہے، تیرا مقابلہ نہیں کر سکدا، مگر تیریاں زیادتیاں نو نوٹ کردا ہے، تیرے معاملات نو نوٹ کردہ ہے، پھر وڈا ہو کے کہندہ ہے تسی بھی ساڈے نال انج کر دے رہے ہو، تسی بھی ساڈے نال اے سلوک کیتا ہے۔ نا میرے بھائیو بزرگو، انہاں نال شفقتاں کرنیاں نے، پیار نال طریقے دے نال انہاں نو جناب۔ اللہ اکبر۔ حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، میں 10 سال دا بچہ سی، نبی پاک دی خدمت دے اندر آیا تے 10 سال میں نبی پاک دی خدمت کیتی ہے۔ اللہ دے نبی 10 سالہ اندر میں نو کدی چڑکیا بھی نہیں،
کدی اوئے بھی نہیں آکھیا محبت ہی کیتی ہے بعد دفعہ اللہ دے نبی کو کم گلان دے حضرت انس بچے نے باہر جا کے بچے نال کھیلن لگ جاندے اللہ دے نبی آ کے ماریا نہیں سی کر دے گل لا لیا کر دے انس میں تینوں کدھر گلایا اللہ دے نبی میں بھول گیا مینوں یاد نہیں رہا فرمایا چل بیٹا ہون دوڑ جاتے کام کر کے آنا حضرات محترم نبی پاک علیہ السلام شفقت کر دے سن بچیاں نال ایک دن اللہ دے نبی حضرت حسن نوں پیار کر رہے نے بوسے دیندے پے نے ایک صحابی کہندا اللہ دے نبی میرے نے پتر نے میں تے کدی نہیں کسے نوں چومیا تے آقا فرماندے نے تیرے دل وچ اللہ نے رحم نہیں رکھیا تے اسی کی کریے تیرے دل وچ رحم نہیں تے اسی کی کریے بھائی ساڈے دل وچ ہے اسی تے پیار کرنے اپنے بچیاں نال انہوں شفقت دے ہاتھ بھی سر تے رکھنے نے پیار بھی کرنا ہے اگر تہاڈا انداز اپنی اولاد نال دوستانہ ہوئے گا نا کوئی مسئلہ بنے گا یہ تہاڈے نال شیئر کرن گے ہتھوں نہیں نکلن گے تے جدوں او ڈردے ہی ہون گے نا تسی گھر آؤ تو انہوں ساہ لینا اوکھا ہوئے گا تے انہاں کہنا پاواں بندہ مار جائے اسی ابے نہیں پتہ لگن دے تے پھر تسی ذلیل ہوو اولاد دی تربیت داندا دے کہ محبت نالے نہ دے نال اللہ اکبر پیش آنا ہے اگلی گل سنو نظرہ میرے مسلمان بھائیو پھر دین دی احکامات تے انہوں پابندی کرانی ہے انہوں دین نال جوڑنا ہے ساڈا ذہن بن گیا ہے میں انہوں پروفیسر ہی بنانا ہے میں انہوں انجینئر ہی بنانا ہے میں انہوں پائلٹ ہی بنانا ہے علاقہ مجسٹریٹ بناواں گا جنرل بناواں گا کرنل بناواں گا اوے بھائی بڑھا لو انہوں وزیر مشیر مگر انہوں حافظ بھی بنا لو انہوں عالم بھی بنا لو انہوں دیندار بھی بنا لو ہوئے علاقہ مجسٹریٹ تے ساری زندگی رشوت لیندہ ہی مار جائے تے کی تو انہوں لبے گا آخرت دے اندر ہوئے جناب جرنل تے کرنل تے ساری زندگی تسی جناب اندے تو ڈردے ہی رہ جاؤ کہ پتہ نہیں پتر نو میں ویکھیا جدو افسر صاحب کار ستے ہونا تے ابا صاحب ہی اچھی نہیں لیندہ اور چودری نو غصہ لگ جانا ہے اچھی بول پینا میں اچھی کھنگ بھی پیاتے ہو دا رام خراب ہونا نے گاڑ پہ جانا آکے کاش تسی انہوں عالم بنایا ہوندہ تسی نہ ڈر دے اے ڈردہ ابو نراز ہو گیا اللہ نراز ہو جائے دین نو ترجیح دیا کرو نبی پاک علیہ السلام نے فرمایا بچہ 7 سال دا ہو جائے آج تھوڑا ٹائم تھوڑا زیادہ لینا میں لیٹ ہو گیا سے توجہ کرے آجے غور کرے آجے جدوں بچہ 7 سال دا ہو جائے نا فرمایا اس بچے نو نماز دا حکم دینا ہے تلقین کرنی ہے کہ نماز پڑھے 10 سال دا ہو گیا سستی کر دائے فرمایا پھر انہوں پاویں مارنا پوے انہوں مسجد لے کے آنا ہے 10 سال دے بچے ہو جاون انہاں دے بستر الگ کر دینے نے بہن پراوانوں کٹھیاں ایک بستر تے نہیں سون دینا 10 سال دی عمر دے بعد اللہ دے نبی نے منع فرما دیتا ہے فتنیاں تو بچان واسطے امت نو اللہ اکبر فرمایا دین دی احکامات تے محنت کرنی ہے نبی پاک علیہ السلام حرام و حلال دی تمیز اپنی اولاد نو ضرور دسنی ہے حلال کھان گے صدقہ جاریہ بن جان گے حرام کھان گے وبال جان بن جان گے اللہ اکبر سیدنا حضرت حسن بن علی رضی اللہ تعالیٰ میرے پیغمبر دے نال جا رہے نے صدقے دیاں کھجوراں پہیاں ہویاں نے اینج کر کے صدقے دی کھجور حضرت حسن نے چکی بھوک لگی سی تے منہ چپا لئی میرے پیغمبر نے ویکھی نا اللہ دے نبی نے منہ اندر انگلی داخل کر دیتی اینج زہر نال انگلی نال کھجور بار کر دیتی ہے پیار بڑا ہے جناب حسن نال آقا فرماتے نے اللہ مینوں حسن نال پیار ہے تم یہ دے نال پیار کر اللہ سونیاں جڑا یہ دے نال پیار کرے تو ہون دے نال بھی پیار کر پر اللہ دے نبی اپنی اولاد نو جہنم دی آگ تو بچانا چاندے نے قو انفسکم و اہلیکم نارا آپ بھی بچنا ہے اولاد نو بھی بچانا ہے کھجور بار کر دیتی صحابہ کہندے نے اللہ دے نبی ایک کھجور ہی ہے تے بچہ ہی ہے پھر کیڑی گل فرمایا نا صدقہ اللہ نے میری آل تے حرام کیتا ہے تے میں حرام دا ایک لقمہ بھی اپنے پتر دے پیٹ اچ نہیں جان دے اسی پوچھ دے ہی نہیں بھی پتر اینیاں کمائیاں کتھوں آئی جان دیا تیاں نو نہیں پوچھ دے پتر میرے کول تے ایڈے پسلی نہیں میں تینوں 1000 دا جناب میں تینوں 25,000 دا 30,000 دا موبائل لے دیاں تو لاکھ دا کتھوں لے آندا ہے پوچھ دے ہی نہیں بیٹیاں نو نہیں پوچھ دے
حرام حلال دی تمیز سکھانی ہے دین دیا کام تے حرام حلال دی تمیز کدوں انہاں نوں آئے گی جدوں تسی انہاں نوں دین پڑھاؤ گے میرے بھائیو لا وارث ہو کے نہ مریا جے ایسا نہ ہے تسی مر جاؤ تے تڑے پتر نوں نماز جنازہ دی دعا ہی کوئی نہ آندی ہوئے میری بہنا تم مر جائیں تے تیری بیٹی نوں پتہ ہی کوئی نہ ہوئے میں ماں نوں غسل کیویں دینا ہے کفن کیویں دینا ہے اپنی اولاد نوں اس قابل بنا کے جایا جے کہ تاڑے واسطے صدقہ جاریہ بن جان کڈا بد نصیب و باپے مار گیا ہوندے پتر نو اینی گل بھی نہیں آندی ربنا اغفر لی والی والدیا رب ارحمہما کما ربیانی صغیرا پتہ ہی کوئی نہ ہوئے تے کی فائدہ پھر زندگی گزارندا 80 سال دی عمر وچ بزرگو تسی کچھ نہیں کھٹیا جے تہاڈی اولاد نو دین دی احکامات دا پتہ نہیں میری ماں 70 سال دی عمر اندر تو کچھ نہیں کمائی کی تھی اگر تیریاں بیٹیاں نو غسل کفن دے دفن دے مسائل دا ہی پتہ نہیں لگیا دیندار بناؤ مدارس دے اندر داخلے کھل گئے نے جامعہ سلفیہ دے اندر داخلے اوپن ہو گئے نے کل تو اللہ اکبر تحیہ کر لو کوئی ایک بچہ تے اللہ دے دین واسطے وقف کرو کوئی ایک تے اس قابل بناؤ تسی مار جاؤ تے کہے ربنا اغفر لی والی والدیا رب ارحمہما کما ربیانی صغیرا کوئی ایک تے اس قابل بنا لو میرے سونیوں ویرو اولاد نو دین نال جوڑ کے جانا ہے سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ بچے ایڈے چھوٹے نے چل دینے تے ڈگ پہندے نے پھر بھی ماں نے بچیاں نو تیار کیتا امی کتھے جانا ہے ساڑیاں بیبیاں تیار کیتا سیل میں جانا ہے شادی تے جانا ہے شاپنگ تے جانا ہے اس ماں نے بچے تیار کیتی امی کتھے جانا ہے بیٹا اپا مسجد نبوی وچ جانا ہے جمعہ پڑھن جانا ہے اللہ دی بندگی کرن جانا ہے او چھوٹے بچے جڑے چل نہیں صحیح طرح سکتے زمین تے ڈگ دے نے او عشاء دی نماز ویلے مسجد وچ ہوندے سن اے جڑی نبی پاک دی کمر تے بچے چڑھے نا عشاء دی نماز زور اثر دی نماز نہیں رات دی نماز حضرت ابو ہریرہ فرماندے نے رات دی طریقی سی اللہ دے نبی نے میں نے پکڑایا بھی جائے نہ دی مان دیکھیا میں باہر نکلا تے اندھیرا چھایا ہے میں کہا شہزادے ڈگ گئے تے کی کروں گا میں سوچی جانا تے اللہ تعالیٰ نے آسمان تے بجلی چمکائی تے میں بچے چھاڑے اللہ اکبر رات دی نماز تے چھوٹے بچے تعلیم دین دی دینی ہے دین نال جوڑنا ہے مسجدہ نال جوڑنا ہے مداریاں دینی اداریاں نال جوڑنا ہے عالم دین بنو حافظ قرآن بنو عالم دین بنو حافظ قرآن بنو قوم کے بچو تم اسلام کی پہچان بنو قوم کا قیمتی سرمایہ ہو مستقبل ہو ہر گھڑی سب کی دعاؤں میں تمہیں شامل ہو اپنی تہذیب روایت کے نگہبان بنو قوم کے بچو تم اسلام کی پہچان بنو قوم کے بچو تم اسلام کی پہچان بنو ہر برائی و خرافات سے توبہ کر لو اپنے اعمال کو کردار کو اچھا کر لو جس کی دنیا دے مثال مسلمان بنو قوم کے بچو تم اسلام کی پہچان بنو بے سہاروں کی کرو شوق سے خدمت تابش در حقیقت ہے یہی سچی عبادت تابش ہر دکھی دل کا زمانے میں تم ارمان بنو قوم کے بیٹو تم اسلام کی پہچان بنو قوم کی بہنوں تم اسلام کی پہچان بنو اپنی اولاد نو اچھا تے نیک بنانا ہے اگلا کام کی کرنا ہے گھر دا ماحول اسلامی بناؤ گھر دا ماحول دینی بناؤ سارا دن بیٹھ کے آپاں فلمیں ہی ویکھنیاں نے تے بچیاں نے بعد تہجد پڑھنی ماں نے سارا دن انہوں فکر ہی اس گل دی ہونی ہے بھی آج فلان ڈرامہ لگنا کنے بجے لگے گا ویکھ بیٹا جی آیا کہ نہیں آیا تے جنہوں بار بار کہنی ریمونٹ نال ویکھ چلا کے ٹی وی چیک کر بھی جی وہ ڈرامہ آیا کہ نہیں آیا تے اے تیرا کی خیال ہے بھی اے حافظ قرآن بننی بعد
ਜਿਹੜੇ ਬੱਚੇ ਨੂੰ ਤੁਸੀਂ ਘਰੋਂ ਸਿਖਾ ਕੇ ਭੇਜਦੇ ਪਿਓ ਵੀ ਬਾਹਰ ਜਿਹੜਾ ਮਹਿਮਾਨ ਆਇਆ ਹੈ ਉਹਨੂੰ ਕਹੋ ਅੱਬੂ ਘਰ ਕੋਈ ਨਹੀਂ ਬੈਠਾ ਹੋਇਆ, ਬਾਪ ਸਮਝਾ ਕੇ ਭੇਜ ਰਿਹਾ, ਤੇ ਉਹ ਬੱਚਾ ਉਹ ਬਾਹਰ ਜਾ ਕੇ ਕਹਿੰਦਾ ਅੱਬੂ ਕਹਿੰਦਾ ਅੱਬੂ ਘਰ ਕੋਈ ਨਹੀਂ ਬੈਠਾ, ਅੱਬੂ ਕਹਿ ਰਿਹਾ ਅੱਬੂ ਘਰ ਨਹੀਂ ਬੈਠਾ। ਜਿਹਨੂੰ ਆਪ ਝੂਠ ਸਿਖਾਈ ਜਾਂਦੇ ਹੋ ਇਹਨੇ ਬੜੇ ਹੋ ਕੇ ਕੀ ਕਰਨਾ? ਘਰ ਦਾ ਮਾਹੌਲ ਦੀਨੀ ਬਣਾਓ। ਆਪਸ ਦੇ ਅੰਦਰ ਮੀਆਂ ਬੀਵੀ ਜਿਹੜੇ ਨੇ ਉਹ ਅੱਛੇ ਅਲਫਾਜ਼ ਬੋਲਣ। ਜੇ ਤੁਸੀਂ ਮਾਂ ਔਲਾਦ ਦੇ ਸਾਹਮਣੇ ਗਾਲਾਂ ਹੀ ਦੇਣੀਆਂ ਨੇ ਤੇ ਇਹਨਾਂ ਨੇ ਬਾਅਦ ਤੁਹਾਡੇ ਤੇ ਦਰੂਦ ਪੜਨੇ। ਘਰ ਦਾ ਮਾਹੌਲ ਇਸਲਾਮੀ ਬਣਾਓ। ਬੱਚਾ ਪੜਨ ਤੋਂ ਵੀ ਜ਼ਿਆਦਾ ਪ੍ਰੈਕਟੀਕਲ ਚੀਜ਼ਾਂ ਨੂੰ ਜਿਹੜਾ ਫਾਲੋ ਕਰਦਾ ਹੈ, ਪ੍ਰੈਕਟੀਕਲ ਚੀਜ਼ਾਂ ਨੂੰ ਵੇਖਦਾ ਹੈ, ਮਾਂ ਬਾਪ ਨੂੰ ਵੇਖਦਾ ਹੈ ਕਿਵੇਂ ਦਾ ਇਹਨਾਂ ਦਾ ਆਪਸ ਵਿੱਚ ਵਰਤਾਓ ਹੈ। ਇਹ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਦੇ ਨੇ, ਇਹ ਰੋਜ਼ਾ ਰੱਖਦੇ ਨੇ। ਤੁਸੀਂ ਇਹ ਰਮਜ਼ਾਨ ਗੁਜ਼ਰਿਆ ਨਾ, ਸਹਿਰੀਆਂ ਵੇਲੇ ਉੱਠਦੇ ਸੀ, 10-10 ਸਾਲ ਦੇ ਬੱਚੇ ਨਹੀਂ ਸੀ ਉੱਠ ਜਾਂਦੇ, ਸ਼ੌਕ ਨਾਲ ਸਹਿਰੀਆਂ ਕਰਦੇ ਸਨ, ਨਾਲ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਦੇ ਸੀ। ਛੋਟਾ ਬੱਚਾ 2 ਸਾਲ ਦੇ ਬੱਚੇ ਤੁਹਾਡੇ ਮਾਂ ਦੇ ਨਾਲ ਮੁਸੱਲੇ ਤੇ ਨਹੀਂ ਗਿਰ ਜਾਂਦੇ। ਘਰ ਦਾ ਮਾਹੌਲ ਦੀਨੀ ਹੋਏਗਾ, ਮਜ਼ਹਬੀ ਹੋਏਗਾ ਤੇ ਔਲਾਦ ਵੀ ਦੀਨੀ ਹੋਏਗੀ, ਮਜ਼ਹਬੀ ਹੋਏਗੀ। ਜੇ ਘਰ ਦਾ ਮਾਹੌਲ ਹੀ ਤੁਹਾਡਾ ਉਂਝ ਦਾ ਹੋਏਗਾ, ਹਰ ਟਾਈਮ ਮੌਸੀਕੀ ਚੱਲ ਰਹੀ ਹੈ, ਅਸੀਂ ਜਦੋਂ ਸੁੱਤੇ ਉੱਠਣਾ ਪਹਿਲੇ ਮੋਬਾਈਲ ਤੇ ਫੇਸਬੁੱਕ ਵੇਖਣੀ, WhatsApp ਵੇਖਣੀ, ਕਿਤੇ ਮੈਸੇਜ ਕਾਲਾਂ, ਤੇ ਉਹ ਬੱਚਿਆਂ ਨੇ ਵੀ ਇੰਜ ਹੀ ਕਰਨਾ ਵੀ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੇ ਇਹ ਅੱਛਾ ਕੰਮ ਹੈ, ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੇ ਮੋਬਾਈਲ ਵੇਖੋ। ਜੇ ਤੂੰ ਸਵੇਰ ਉੱਠ ਕੇ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੇ ਵਜ਼ੂ ਕਰਕੇ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹੇ, ਕੁਰਾਨ ਪਾਕ ਦੀ ਤਿਲਾਵਤ ਕਰੇ, ਬੱਚੇ ਵੀ ਵੇਖ ਕੇ ਹੀ ਕੰਮ ਕਰਨਗੇ। ਘਰ ਦਾ ਮਾਹੌਲ ਦੀਨੀ ਬਣਾਣਾ ਹੈ, ਇਸਲਾਮੀ। ਛੋਟੀ ਛੋਟੀ ਗੱਲ ਤੇ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਦੀਨ ਵਾਸਤੇ ਗਾਈਡ ਕਰਨਾ। ਬੇਟੇ ਵਾਲ ਵਾਣੇ ਨੇ ਤੇ ਚੀਰ ਦਰਮਿਆਨ ਵਿੱਚ ਚੁਮਾਣਾ ਹੈ, ਸ਼ਲਵਾਰ ਟਖਨਿਆਂ ਤੂੰ ਉੱਪਰ ਰੱਖਣੀ, ਬੇਟੀ ਤੂੰ ਨੀਚੇ ਰੱਖਣੀ ਹੈ। ਬੇਟੀਆਂ ਨੂੰ ਬਹਿਣ ਉੱਠਣ ਦੇ ਵੱਲ ਦੱਸੋ, ਬੇਟਿਆਂ ਦੀ ਤਰਬੀਅਤ ਕਰੋ। ਦੀਨੀ ਮਾਹੌਲ ਘਰ ਦਾ ਹੋਏਗਾ, ਬੱਚੇ ਖੁਦ ਦੀਨਦਾਰ ਹੋ ਜਾਣਗੇ। ਜਿਵੇਂ ਦੀ ਸੁਸਾਇਟੀ ਹੁੰਦੀ ਹੈ, ਜਿਵੇਂ ਦਾ ਮਾਹੌਲ ਹੁੰਦਾ ਹੈ, ਜਿਵੇਂ ਦੀ ਮਜਲਿਸ ਵਿੱਚ ਬੱਚੇ ਬਹਿੰਦੇ ਨੇ ਉਂਝ ਦੇ ਹੁੰਦੇ ਨੇ। मजलिस अच्छी करो अपनी घरां दी। आखिरी बात, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे फरमीन नू सामने रखिया जाए, कुरान नू सामने रखिया जाए। औलाद वास्ते दुआवां करनी कि अल्लाह इन्हां नू नेक बना दे, अल्लाह इन्हां नू साले बना दे। औलाद वास्ते दुआवां करनियां। वेखिया जे हज़रत इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम अल्लाह कोलों दुआ करदे पे ने, अपने बेटे ते बीवी नू जंगल विच छड्ड आए। ते हज़रत इब्राहीम फरमांदे ने, रब्बाना इन्नी अस्कंतु मिन ज़ुर्रियती बिवादिन गैरि ज़ी ज़राइन इंदा बैतिकल मुहर्रम रब्बाना लियुकीमुस्सलाता फजअल अफ़ईदतम मिनन नासि तहवी इलैहिम वारज़ुक़हुम मिनस समराति लअल्लहुम यशकुरून। नबी इब्राहीम अलैहिस्सलाम दुआ करने, अल्लाह सोनिया मैं अपनी औलाद दा किस्सा तेरे बैतुल्ला तेरे मोहतरम घर दे कोल जंगल बियाबान छड़ के जा रहा वा। अल्लाह मेरी औलाद तेरे हवाले। रब्बाना लियुकीमुस्सलाता फजअल अफ़ईदतम मिनन नास। फरमाया अल्लाह इन्हां नमाज पढ़न दी तौफीक नहीं, नमाजी बना के रखी, लोगां दे दिलां अंदर इन्हां दी मोहब्बत पैदा कर देवी। तहवी इलैहिम वारज़ुक़हुम मिनस समरात। अल्लाह इन्हां नू रिज़्क़ अता करी फलां दा। अल्लाहु अकबर। लअल्लहुम यशकुरून। इन्हां नू अपना शुक्रगुजार बना के रखी। अल्लाहु अकबर। दुआवां करया करो तुसी भी अपनी औलाद वास्ते क्या करो, रब्बाना हबलाना रब्बाना हबलाना मिन अज़वाजिना व ज़ुर्रियतिना। अल्लाहु अकबर। अल्लाह कोलों तुसी भी दुआवां मंगिया करो मेरे मुसलमान भाइयों। अल्लाह रब्बुल आलमीन कोलों दुआवां करनियां ने। अल्लाह वालियां दी सिफत, अल्लाह वाले दुआ करदे ने, अल्लाह सोहणिया साडी औलाद ते साडियां बीवियां नू साडी अखां दी ठंडक बना दे ते सानू मुत्तकीन दा इमाम बना दे, साडियां औलादां नू मुत्तकीन दा इमाम बना दे। दुआ भी करनी है इन्हां वास्ते जरूरी। रात नू मुसल्ला डाह लेना। जेड़े कहंदे ने साडी औलाद नाफरमान है, कल्ले बह के रब नू दरखास्त करया करो। अल्लाह दे इख्तियारात ने लोगां दे दिल, अल्लाह दिलां नू बदल देणगे। औलाद दी तालीम और तरबियत दा ख्याल करो। और बेहतरीन मौका है इम्तिहान, जेड़े मदारस दे अंदर दाखले खुले ने, अपनी औलाद नू दीन पढ़ाओ ताकि तुहाडे वास्ते सदका जारिया बनन। मैं कई मरतबा गल कर चुके हाँ, अज भी तादीसे नेमत के तौर पर करना। अगर मेरे बाप ने गुरबत के बावजूद मैनू दीन पढ़ाया है
تے میری نماز کوئی ایسی نہیں، کوئی خطبہ ایسا نہیں، کوئی تقریر ایسی نہیں کہ میں اپنے ابو واسطے دعا نہ کیتی۔ تسی بھی کوئی انج دا ایک تے بناؤ نا جڑا تانوں دعاواں چ یاد رکھے۔ اللہ کو دعا ہے جو سنیا سنایا، اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا